شمند ہوندہ ہے کہ اللہ پاک مینوں توفیق عطا کرے اور میں قربانی کراں، اللہ دے رستے اندر اپنا مال پیش کراں۔ لیکن جو بنیادی بات قربانی دے حوالے نال ہے کہ قربانی ساڈے تے لازم ہے، ضروری ہے، قربانی اسی کرنے بھی ہیں۔ قربانی دا آغاز کس طرح ہویا ہے اور قربانی اگر کر بھی لئیے انسان مشکل مسائل دے وچوں گزر کے اگر اپنا مال جمع کر کے اللہ دے رستے اندر ایک جانور ذبح کر دے تو میرے بھائیو ایمانداری نال اس بات دا جواب دو، اگر اللہ دے ہاں ساڈا او جانور قبول نہیں تے پھر سانو اس قربانی دا کوئی فائدہ، اچھی آواز نال کوئی فائدہ نہیں۔ اگر جڑا اسی جانور ذبح کر رہے ہیں یہ اللہ دی عدالت اندر پیش کیتا جائے اور قابل قبول ہو جائے، پھر ساڑھے لکھاں ہزاراں روپے لگائے اللہ دی بارگاہ اندر قبول ہون تو بعد فائدہ مند نے۔ اگر یہ جانور قبول نہیں، کوئی ایک نقص ساڑھے اندر پایا جاندہ ہے جس بنیاد تے ساڑھا صدقہ اللہ دی بارگاہ اندر رد کیتا جاندہ ہے، پھر سانو اس گناہ نو دور کرنا چاہیے اور او شرائط سانو لازم کرنیاں چاہیے نے جس دے نال انسان دی قربانی بارگاہ الہی اندر قبول کیتی جاندی، اور ان شرائط تو بچنا چاہیے جن اعمال دی بنیاد تے انسانہ دے اعمال آسمان تے نہیں چڑھ دے بلکہ رد اور مردود کر دیتے جاندے نے۔ تو میرے پیارے بھائیو، آج قربانی دی شرائط دی جڑیاں چند ایک چیزاں نے، یعنی قربانی دی کیڑیاں شرطاں نے جس بنیاد تے قربانی قبول ہوئے گی، اے چیزاں اگر پائیاں جان پھر ساڑا جانور اللہ دی بارگاہ اندر قبول ہے۔ اے جڑیاں چیزاں میں ذکر کر لیاں نے، اگر اے چیزاں ساڑے نامہ اعمال اندر نہیں نے، پھر اسی غلط فہمی دا شکار ہاں، پھر اسی خوش فہمی دے اندر لگے پھرنے ہاں اور جانور بھی خریدنے ہاں، پیسہ بھی لگانے ہاں، محنت مزدوری بھی کرنے ہاں، لیکن انہاں چیزاں تو خالی انسان نامہ اعمال اندر خالی لوٹے گا، اللہ دے ہاں اجر و ثواب نہیں پائے گا۔ دعا کرو اللہ کریم ساڑے سارے دیاں قربانیاں اور نیک اعمال اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ آمین اچھی آکھیا کرو، اے رولے والی آمین نہیں، مولویہ نے رولا پایا، اے رولے والی آمین نہیں، یہ تے اتفاق والی آمین ہے، انہوں تے اچھا کہنا چاہیے، اور رولے والی ہو رہے او دے تے بعد مسئلے مسائل ہوندے رہن گے، لیکن اتفاق والی آمین تے سانو شک شبہ نہیں کرنا چاہیے۔ دعا تے اللہ دے نبی اور آپ دے صحابہ آمین کہندے سن، جدوں بھی کوئی شخص دعا کرے دل کھول کے فراخ دلی نال آمین کہنی چاہیے۔ دعا کرنے ہاں اللہ کریم ساڑے نیک اعمال نو اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ میرے پیارے بھائیوں، آئیے ان شرائط تے غور کرنا۔ قربانی جناب سیدنا آدم علیہ السلام تو آغاز ہویا ہے۔ آدم علیہ السلام اللہ دی زمین تے پہلے انسان نے، آپ تو پہلے اللہ دی زمین تے کوئی انسان گزریا؟ آپ سید البشر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بھی باپ نے، یعنی آدم نبی نبیاں چو پہلے نبی بھی نے، آدم نبی انساناں چو پہلے انسان بھی نے۔ انج کہہ لو تسی اللہ نے نبوت دا آغاز بھی جناب آدم تو کیتا ہے اور اللہ نے انسانیت دا آغاز بھی جناب آدم علیہ السلام تو کیتا ہے۔ آدم علیہ السلام دی ذریت دے اندر، آپ دی اولاد دے اندر دو بیٹے گزرے نے، قرآن پاک نے دوہاں دا نام بھی ذکر کیتا ہے، ایک دا نام حابیل ہے، ایک دا نام قابیل ہے۔ یہ دو بیٹے آدم علیہ السلام دے سکے بیٹے نے۔ اللہ رب العزت نے اس دور دے اندر جڑا جناب طریقہ رائج کیتا سی قربانی دی قبولیت دا، وہ بڑا عجیب سی۔ اگر وہ آج ساڑے اندر پایا جاندہ تو یقین جانو اس زمین تے اللہ دی زمین فتنے اور فساد نال جناب بھر جاندی اور انسان دا قتل کر دیندہ، جویں اس قربانی دے موقع تے لڑائی پائی گئی ہے۔ وہ کس طرح ذرا توجہ کرنا، آدم علیہ السلام دے دور پاک اندر چونکہ آدم نبی اللہ دے نبی نے، اللہ دے رسول نے، اللہ دے چنیدہ اور برگزیدہ نے، آدم علیہ السلام دی شریعت دے اندر جڑے قربانی دی قبولیت دا طریقہ سی، وہ جانور نو ذبح کر دے، وہ اپنا مال دولت جڑی چیز صدقہ کر دے سن نا، وہ لیا کے ایک کھلے میدان دے اندر رکھ دیندے سن، تے کھلے میدان دے اندر رکھن تو بعد جدی قربانی قبول ہو جاندی، آگ آسمان تو ایک اگ آندی، وہ آ کر کے اس جانور دا گوشت یا او مال یا دولت یا پیسہ یا صدقہ جڑا رکھیا جاندہ سی، آگ آ کر کے اس نو ختم کر دیندی، جلا دیندی۔ اے دلیل سی اس بات دی کہ اللہ نے اس شخص دی قربانی نو قبول
قبول کر لے تے جس دی قربانی یا صدقہ یا مال یا دولت نو آسمان دی اگ نہ کھاندی، اے دا مطلب ہے او دی قربانی قبول ہوئی کوئی نہیں ہوئی۔ لہٰذا اس شخص نو پتہ چل جاندہ کہ میری قربانی اللہ دے ہاں قابل قبول نہیں ہے۔ یہی نقشہ اللہ دے قرآن نے بیان کیتا ہے۔ جناب آدم علیہ السلام دے یہ دونوں بیٹیاں نے قربانی پیش کیتی ہے، اور ہویا اس طرح ہے کہ جناب سیدنا آدم علیہ السلام دے ایک بیٹے دی قربانی قبول ہوئی ہے، آسمان تو اگ آئی ہے، انہوں کھا لے، دوسرے دی قبول نہیں ہوئی، وہ دے دل اندر آیا ہے کہ یہ زیادہ نیک بنیا پھر دے، میری قربانی قبول کیوں نہیں ہوئی؟ اس بات تے جھگڑا ہوئے، اختلاف ہوئے، اور قرآن پاک نے اس بات کو ذکر کیتا ہے۔ آئیے ذرا توجہ کرنا، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے اللہ رب العالمین نے قرآن نازل کیتا ہے۔ اللہ فرماندے نے وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابْنَيْ آدَمَ بِالْحَقِّ إِذْ قَرَّبَا قُرْبَانًا فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا وَلَمْ يُتَقَبَّلْ مِنَ الْآخَرِ۔ اللہ رب العالمین نے قرآن پاک اندر نقشہ بیان کیتا ہے۔ اللہ فرماندے نے وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابْنَيْ آدَمَ بِالْحَقِّ، اے میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابْنَيْ آدَمَ بِالْحَقِّ، آدم پیغمبر علیہ السلام دا تذکرہ خیر انہاں تے تلاوت کیجئے، انہاں نو آدم پیغمبر دا تذکرہ بیان کیجئے، انہاں نو آدم علیہ السلام دا قصہ سناؤ۔ کیڑا قصہ؟ فرمایا وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابْنَيْ آدَمَ بِالْحَقِّ إِذْ قَرَّبَا قُرْبَانًا فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا۔ اللہ رب العالمین دے برگزیدہ پیغمبر جناب آدم علیہ السلام دے دوہاں بیٹیاں دی قربانی اللہ دی عدالت دے اندر ایک کھلے میدان دے اندر رکھ دیتی گئی ہے۔ اللہ فرماندے نے اِذْ قَرَّبَا قُرْبَانًا اِذْ قَرَّبَا قُرْبَانًا فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا، ایک دی اللہ نے قربانی نو قبول فرما لیا ہے، وَلَمْ يُتَقَبَّلْ مِنَ الْآخَرِ، تے دوسرے دی قربانی قبول ہوئی، دوسرے دی قربانی قبول نہیں ہوئی۔ اللہ فرماندے نے وَلَمْ يُتَقَبَّلْ مِنَ الْآخَرِ، دوسرے دی قربانی نو رد کر دیتا گیا ہے۔ آسمان تو آگ آئیے، ایک دے مال نو کھا گئیے، دوسرے دا مال بچ گئے، جیدہ کھا گئیے او اللہ دے ہاں برگزیدہ، او اللہ دے ہاں چنیدہ، او اللہ دا محبوب، او اللہ دا پیارا، او اللہ دی قربت اختیار کرنے والا، تے جیدہ رد کر دیتا گیا ہے او اللہ دا نافرمانے، انہیں اللہ دی نافرمانیاں کیتیاں نے، اللہ پاک نے او دی قربانی نے قبول نہیں کیتا۔ ہونے دے دل اندر خیال آ گیا ہے میری قربانی قبول کیوں نہیں ہوئی، اے دی قربانی قبول کیوں ہو گئی ہے؟ حضرات ذی وقار اللہ پاک نے پھر اے بھی ذکر کر دیتا ہے او دی قربانی قبول کیوں ہوئی ہے، اے دی قربانی رد کیوں ہوئی ہے؟ اگے اللہ پاک نے شرط جڑی لگائی سی او دا ذکر بھی قرآن پاک اندر کیتا ہے۔ اللہ فرماندے نے انما یتقبل اللہ، انما یتقبل اللہ من المتقین، اللہ قربانی قبول کر دے متقی بندیاں دی قربانی قبول کر دے، اللہ اعمال قبول کر دے متقی لوگاں دے اعمال قبول کر دے۔ دل اندر تقوی نہ ہوئے اللہ عبادت قبول کردہ، دل اندر خوف نہ ہوئے، تقوی نہ ہوئے، اللہ دا ڈر نہ ہوئے، اللہ دی خشیت نہ ہوئے، اللہ دی رضا نہ ہوئے، اللہ رب العزت نو راضی کرن دا ارادہ نہ ہوئے، اللہ اعمال نو قبول نہیں کیتا کردہ۔ اے دی قبول کیوں ہوئی؟ انما یتقبل اللہ من المتقین، اے دے دل دے اندر اللہ دا ڈر اور خوف اور تقوی ہے۔ ادا مطلب ہے جڑا عمل کرنا ہے او کہ دی رضا لئی کرنا ہے، اللہ دی رضا لئی۔ اللہ دی رضا شرط اول ہے۔ اگر اللہ دی رضا لئی عبادت اور نیک عمل نہیں ہوئے گا پھر اس عمل دی اللہ دے ہاں مچھر دے پر دے برابر بھی کوئی حیثیت
نہیں ہے۔ حالانکہ قربانی دین والا بھی نبی دا بیٹا ہے، آدم پیغمبر نبی نے بیٹا نبی دا کر قربانی رے کر نیک عمل رے، لیکن اے سینہ جڑا ہے اے دل جڑا ہے اے اللہ دے ڈر اور تقوی اور خوف اور للہیت تو خالی ہے۔ بھائیو اگر نبی دا لخت جگر بھی عمل کرے رضائے الہی دے مطابق نہ ہوئے، رب نو اس عمل دی ضرورت۔ اپنے اعمال نو درست کرو، چیک کرو، اس دل اندر کہیں کسی اور دی رضا دے ارادے تے نہیں لئی پھر دے۔ اس دل نو ٹیسٹ کرو، چیک کرو لیبارٹری اندر، کہیں اس دل دے اندر کسی لوگاں دی رضا تے شامل نہیں ہو گئی۔ عمل کر رہے ہو، قربانی دا جانور خریدے، لوگ کہن بڑا جانور خریدے، لوگ کہن بڑا جانور خریدے، اور آج میرے معاشرے اندر تسی انج کہہ لو 70% قربانیاں جڑے لوگ کردے نے پتہ ہے کس بنیاد تے کردے نے؟ اسی جے قربانی نہ کیتی تے ہن ساڈے رشتہ دار کی شریکہ برادری ہے، لوگ کہن گے ایڈا ماڑا ہو گیا ہن قربانی نہیں کردا۔ اچھا ہن اینے ماڑے حالات آ گئے نے، آج کل اینا ڈاؤن ہو گیا قربانی نہیں کردا، قرضہ پھڑ کے نیت کیے، لوگ کہن میں بڑا جانور خرید کے کیتا سوں۔ ایسے جانور، ایسی قربانی، ایسے عمل دی اللہ دی عدالت اندر کوئی حیثیت نہیں۔ اگر انج نہ سمجھ آئے، آؤ ایک حدیث پاک تواڈے سامنے رکھا تو انہوں بات سمجھ آئے، صحیح بخاری کھولن لگا، ذرا توجہ میری طرف کرنا۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا میرے صحابہ، اگر عمل اللہ دی رضا تو خالی ہوئے گا، نیت درست نہیں ہوئے گی، دل اندر تقوی نہیں ہوئے گا، دل اندر اللہ دا خوف نہیں ہوئے گا، نبی علیہ السلام فرماندے نے میرے صحابہ اس عمل نو اللہ دی عدالت جو ریجیکٹ کر دیتا جائے گا، رد کر دیتا جائے گا، وہ عمل مردود ہوئے گا، او دے اللہ دیاں کوئی حیثیت نہیں ہوئے گی، بلکہ جڑا عمل اتنا اچھا ہوئے گا، جڑا اللہ دی رضا تو خالی ہوئے گا، ہے عمل ہے نیک لیکن اللہ دی رضا نہیں، فرمایا جنت دے اندر جانا تے دور دی گل ہے میرے صحابہ، او عمل انسان دی جہنم دے جان دا سبب بن جائے گا۔ حدیث پاک اندر آندا ہے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ 3 بندے ایسے ہون گے جنہاں نو اللہ پاک قیامت والے دن اپنی عدالت دے اندر بلائے گا، آ جاؤ میرے بندو، آ گئے اللہ دی عدالت دے اندر۔ اللہ رب العالمین پوچھے گا، سب تو پہلے نمبر تے بلایا جائے گا، کون آئے گا؟ بہت بڑا عالم دین آئے گا، بڑا قاری قرآن آئے گا۔ اللہ دی عدالت دے اندر پوچھا جائے گا میرے بندے دنیا اندر زندگی گزاری؟ جی اللہ گزاری۔ ہاں میرے بندے جڑی دنیا اندر زندگی گزار کے آئے ہیں او دے متعلق مینوں دسنا کیویں دی زندگی گزاری ہے؟ بندہ بول کے کہے گا مولا کریم میں تیری رضا دے مطابق زندگی گزاردا رہیا، اللہ نمازاں پڑھدا رہیا، نیک اعمال کردا رہیا، نیکیاں جمع کردا رہیا، میرے بندے تیرا مقصد کی سی؟ اللہ تو راضی ہو جائے، اللہ کریم تینوں راضی کرنا میری زندگی دا مقصد سی، تاں میں نیکیاں کردا رہیا۔ نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ اللہ رب العالمین نو غصہ آئے گا، غصہ آ جائے گا، رب کائنات فرمائے گا کذبتا، جھوٹ بول رہے ہو میرے بندے، میری رضا لئی کوئی عمل نہیں کردا رہیا، نیکیاں تاں جمع کردا سی لوگ مینوں نیک کہہ دین، تاں اعمال کردا سی لوگ تینوں بڑا علامہ تے فہامہ تے قاری تے محدث زمان کہہ دین، تاں لوگاں دے سامنے اچھیاں تلاوتاں تے اچھا قرآن پڑھدا سی لوگ کہہ دین بڑا قاری ہے، لوگاں نے کہہ دیتا ہے۔ آج میری عدالت دے اندر تیرے واسطے کوئی بدلہ نہیں ہے، تو بدلہ کی لینا چاہندا سی؟ جڑا عمل کر رہا سی نیت کی کردا سی، لوگ کہن میں بڑا علامہ فہامہ تے قاری ہاں۔ فرمایا میرے بندے جڑا تیرا مقصد سی وہ دنیا اندر پورا ہو گیا ہے، لوگاں نے تینوں کہہ دیتا ہے، تیریاں تقریراں تے وعظاں تے خطبیاں تے تلاوتاں تے لوگاں دی واہ واہ تینوں حاصل ہو گئی ہے، جڑا تو چاہندا سی تیرا ماٹو منشور سی تینوں میسر ہو گیا ہے۔ آج میری عدالت دے اندر تیرے واسطے کوئی ہے شے نہیں،
کوئی صلہ نہیں، کوئی جناب تیرے واسطے میں انعام نہیں تیار کیتا۔ اللہ جی میں تیری رضا لئی کردہ رہا، اللہ میں تیری رضا لئی کردہ رہا۔ نبی علیہ السلام فرماندے نے اللہ فرشتیاں نو کم دے گا، میرے فرشتو پکڑ لو اس بڑے نیک محدث علامہ فاما نو لے جاؤ جہنم دے اندر، اون دے منہ جہنم دے اندر گرا دو، منہ دے بلے نو جہنم دے اندر گرا دو، اے دے دل دے اندر میری رضا تے ہے ہی نہیں سی، یہ تے چاہتا سی دنیا والے واہ واہ کہہ دین، دنیا دی واہ واہ، دنیا دی بلے بلے، دنیا دی آہو جلال چاہتا سی، وہ تے مل گئے۔ جے میری رضا لئی کردہ تے پھر دنیا نو وکھان دی ضرورت پھر نہیں سی ضرورت۔ نبی علیہ السلام فرماتے ہیں انہوں جہنم دے اندر گرا دیتا جائے گا، اور یہ پہلا جہنمی ہوئے گا جے تو جہنم دا آغاز کیتا جائے گا۔ لوگوں ساری زندگیاں دیاں تلاوتاں عبادتاں نمازاں قرآن سارا کچھ موجود ہوئے گا، لیکن صرف دل دا ارادہ بدل گیا ہے، سارا ٹکانہ ہی بدل گیا ہے، دل دے ارادے نے بدل جانا ہے، اللہ دی عدالت اندر سارا نظام ہی بدل جائے گا۔ جیڑی نیت لے کے جائیں گا میں رب کائنات دی عدالت دے اندر جنت دا مہمان بنا گا، او میسر نہیں آن لگا۔ نبی پاک فرماتے نے دوسرے بندے نو بلایا جائے گا، دوسرا بندہ اللہ دی عدالت دے اندر آئے گا، کون ہوئے گا؟ فرمایا بہت بڑا سخی ہوئے گا، بہت بڑا سخی، مال اللہ دے رستے اندر خرچ کرنے والا۔ ہاں میرے بندے کی لے کے آئے ہیں، دنیا اندر کی کر کے آئے ہیں؟ یہ کہے گا یا اللہ پوری زندگی اپنا مال تیرے رستے اندر وقف کردہ رہا، اپنا مال تیرے رستے اندر خرچ کیتا ہے، یہ تیری رضا لئی کردہ رہا۔ نبی علیہ السلام فرمایا اللہ رب العزت کہے گا اس سخی نو، کی کہے گا؟ نبی علیہ السلام فرماتے ہیں اللہ پاک فرمائے گا کذبتا کذبتا، او جھوٹ بول رہے ہیں جھوٹیا میری عدالت دے اندر، ایتھے تے سچائی دے ترازو لگائے گئے نے، ایتھے تے عدالت دے اندر عدل دے انصاف دے ترازو لگائے گئے نے، اس عدالت دے اندر نا انصافی نہیں ہونی، ایتھے عدل نال تولیا جائے گا جڑی تیری رضا سی، جڑا تیرا مقصد سی، لوگاں دی واہ واہ تے لوگاں دی بلے بلے حاصل ہو جائے۔ فرمایا لوگاں لئی مال صدقہ کردہ رہا، لوگاں دی واہ واہ مل گئی ہے، لوگاں دے ہاں تذکرے بلند ہو گئے نے، لوگاں دے ہاں نام بلند ہو گئے، لوگاں دے ہاں جڑا مقام لینا چاہندا سی وہ تینوں مل گیا ہے، میری عدالت دے اندر تیرے لئی کچھ بھی نہیں ہے۔ اللہ دے نبی فرماتے ہیں انہوں جہنم دے اندر منہ دے بل گرایا جائے گا، تیسرا شخص بلایا جائے گا، وہ کون ہوئے گا؟ وہ شہید ہوئے گا جنہیں اپنی جان تلک اللہ دے رستے اندر پیش کر دیتی ہے۔ نبی علیہ السلام فرماتے ہیں میرے صحابہ شہید نو یہی سوال ہوئے گا، کہے گا میرے مولا کریمہ اپنی جان تک تیرے رستے اندر دے کے آ گیا، اس تو بڑی چیز میرے کول ہے سی بھی کوئی نہیں تے میں دے سکدا بھی نہیں سا، اللہ جان جیسی اعلیٰ تے جناب افضل چیز نو تیرے رستے اندر دے کے آ گیا۔ نبی پاک فرماندے نے اللہ کہے گا کذبتا کذبتا، جھوٹ بول رہے ہو شہیدہ، میری رضا لئی کچھ نہیں کیتا، وہی کردہ سے جو لوگ چاہندے سن، لوگاں دی واہ واہ واسطے سارا کچھ کردہ رہے ہیں، جان دا نظرانہ تاں دے کے آئے ہیں، لوگ کہن گے بڑا بہادر ہے، لوگ کہن گے بڑا بہادر ہے، اج میری عدالت دے اندر کچھ لبنا، اج کی لین آیا ہے؟ لوگاں لئی کہندا سی نا، لوگاں لئی کردہ سی، لوگاں نو راضی کرنا سی، لوگ تے راضی ہو گئے، لوگ تے تینوں کہہ رہے سن، لوگ تے تیری شہادت تے تذکرے کر رہے سن، تیرے اعلانات ہو رہے سن، تیرے چرچے بلند سن، لیکن جنہ چرچیاں واسطے تو آیا سی وہ تو تیرا مقصد حل ہوئے، آج میری عدالت دے اندر تیرے واسطے کوئی جزا سزا نہیں ہے، لے جاؤ فرشتو انہوں جہنم دے اندر گرا دو، میری عدالت دے اندر اس عمل دا وزن کیتا جائے گا جس عمل دے اندر دل دے اندر تقوی ہوئے گا۔ اگر تقوی تو خالی عمل ہے پھر بھائیو جانور ذبح کرنا قابل قبول، پہلے اپنے دلوں نو چیک کرو، اس دل دی صفائی کرو، اس دل دی غلاظت نو ختم کرو، اس دل دی طہارت نو حاصل کرو، جے دل دی صفائی میسر نہ آئے تیری قربانی اللہ دی عدالت دے اندر قبول نہیں ہے۔ یہ تینوں بندے کتنے نیک عمل لے کے آئے نے، جان دا نذرانہ پیش کرنا سوکھی گل ہے؟ اتنے بڑھیاں بابے نو پوچھو نا جڑا 100 سال تو تے چلا جائے، پوچھ کے ویکھ بابا اجے تیری کوئی خواہش باقی ہے؟ میں ایمانداری نال پورے وثوق نال بات کہہ رہا، 100 سالہ بابا بھی تانوں کوئی نہ کوئی خواہش ضرور دسے گا،
کوئی نہیں مرنا چاہتا، لیکن شہید دی عظمت دیکھ جڑا جان پیش کر کے گیا ہے، رب کہندا جھٹلا دیتا ہے اینو لے جاؤ، ایدے ٹھکانہ جہنم ہے، کیونکہ ایدے دل اندر میری رضا نہیں سی۔ آؤ میرے بھائیو، قربانی کرنی ہے، اپنے دل دی پہلے اصلاح کرنی۔ قربانی کدے واسطے کرنی؟ اللہ دی رضا۔ کیوں؟ اسی نماز اندر کی کہنے ہیں؟ نماز اندر کی کہنے ہیں؟ توجہ، میرے اور توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر علیہ السلام دے دین پاک اندر، اللہ دے نبی دی شریعت دے اندر جڑا قانون پایا جاندہ ہے، نماز اندر کی آنے التحیات للہ، التحیات للہ والصلوات والطیبات والطیبات، کی آندہ التحیات للہ، میری قولی عبادت میرے اللہ واسطے، میری بدنی عبادت میرے اللہ واسطے، میری مالی تے جانی عبادت کے دے واسطے میرے اللہ واسطے آ۔ جدو زبان نال نماز اندر اقرار کر رہے التحیات للہ والصلوات للہ والطیبات للہ، قولی مالی بدنی جانی ساری عبادتاں اللہ واسطے، پھر لوگاں نو راضی کا دے لئی کرنا ہے، چھڑ چھوٹی قربانی ہوئے یا بڑی ہوئے، اللہ تیریاں قربانیاں ول نہیں ویندا، اللہ تیرے دل دے ارادے ول ویندا ہے، اللہ تیرے دل دی نیت ول ویندا ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، اللہ دے نبی فرماندے نے اللہ کریم نو تواڈے مالاں شکلاں پیسیاں دولتاں نال کوئی غرض و غایت نہیں ہے، اللہ کی ویکھنا چاہندے نے، ان اللہ لا ينظر الى صورکم واموالکم، نہ تے اللہ تواڈیاں شکلاں نو ویندا ہے کڈی سونی شکل لے کے آیا ہے میں دا عمل قبول کر لواں۔ اللہ دی عدالت دے اندر شکل معیار نہیں ہے، اللہ دی عدالت دے اندر قبولیت لئی حسن معیار نہیں ہے۔ اگر حسن دی بنیاد تے اعمال قبول ہوندے تے بے حسن جناب جڑے کم حسن والے نے، کالے رنگ والے نے، پھر جناب بلال دی کوئی حیثیت ہونی؟ پھر تے بلال دی کوئی حیثیت نہیں سی۔ لیکن اللہ دے ہاں رنگاں دا تک جناب ترازو نہیں لگایا جاندا، اللہ اپنے بندیاں نو رنگاں دی بنیاد تے نہیں تولیا کردا، او اخلاص نو تولدا جے، او اخلاص دی تکڑی لگاندا جے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا وَلَٰكِن يَنظُرُ إِلَىٰ قُلُوبِكُمْ، اللہ دل دے تقوی نو ویندا جے، وَأَعْمَالِكُمْ جڑا عمل کر رہے ہو اللہ دے ول ویندا ہے۔ لَن يَنَالَ اللَّهَ لُحُومُهَا ولا دماؤها ولكن ينالُهُ التقوى منكم، تیرے لاکھ روپے دا بکرا اللہ نے نہیں ویکھنا، اللہ دے ہاں تیرے بکرے دا گوشت نہیں پہنچنا، اللہ دی عدالت دے اندر او دا خون نہیں پہنچنا، نہ رب خون نو ویندا ہے، نہ گوشت نو ویندا ہے، نہ کچھ ویندا ہے۔ اللہ کی ویکھنا چاہندے نے ولكن ينالُهُ التقوى منكم، جڑا دل اندر تقوی لئی پھرنا ہے، جانور چھوٹا صحیح لیکن رضا الہی ہو جائے گا، قبول ہو جائے گا، جویں جویں بڑا جانور خریدا جائے گا وہ جناب لوگاں دی رضا شامل ہوندی جائے گی، اللہ دی رضا مٹ دی جائے گی، اعمال قبول ہون تو پیچھے ہٹدا جائے گا۔ یہی بات اللہ نے آدم پیغمبر دے بیٹیاں دی ذکر کیتی ہے۔ اللہ فرماندے نے انما یتقبل اللہ من المتقین، اللہ قربانی قبول کردا ہے کہ دی متقین دی، کہ دی متقین دی۔ اور دوسری بات اس حدیث پاک اندر جڑی اللہ نے قرآن ذکر کیتی ہے کہ آدم دے دوواں بیٹیاں نے اپنا مال میدان چ رکھیا ہے، ایک دا قبول ہویا اگ کھا گئی۔ ایمانداری نال دسو اللہ نے امت محمد تے کتنا بڑا احسان کیتا ہے، اس قانون نو اللہ نے ساڈے تے ختم کر دیتا ہے۔ اگر یہ ساڈے تے لاگو ہوندا نا ہے اگ والا، اگ آئی کھا گئی، دو نقصان ہے۔ پہلا نقصان تے کہ وہ مال ضائع گیا، اگ ہی کھا گئی ہے، نہ کسی انسان دے کم نہیں آیا۔ تے دوسرا نقصان یہ ہے کہ جے کسی دی قبول نہ ہوئے تے او جین جوگا، اچھی بولو، یہ مسئلہ ساڑھے خلاف ہے، یہ تے بولنا مشکل ہے لیکن بولنا پائے گا۔ جے سانو کسی دا کوئی گناہ اج نظر آ جائے تے اسی انہوں جین دینے ہیں۔ مثال کی دیتی جانی 100 چوہے کھا کے بلی حج تے گئی سی۔ اوے ظالماں جنہوں تو تانے مار رہے ہیں، پتہ نہیں ہو اللہ دی عدالت چ تیرے نالو کتنا اچھا تے اعلیٰ ہوئے گا۔ تو اپنی تہجداں دی بنیاد تے ناز و نخرے کرنا ہے تے جناب اپنی تہجد نو سامنے رکھنا ہے، پتہ نہیں وہ اللہ دی عدالت تیرے نالو کتنا بہتر ہوئے گا۔ لوگاں نو اسی تانے دینے ہیں، مر اپنے گربان چ جھاکنا سانو میسر آندا
साढ़े लोगों के ऐब जड़े ने वो असी उन्होंने वेखने सानू अपने ऐबों वाल नज़र पाने का वक्त ही नहीं मुयसर। लेकिन अगर ये कानून अज होंदा तो जे किसी बेचारे की कबूल ना होंदी तो उन्होंने पिंड वाले ने पिंडों ही बाहर कढ़ देना सी, ताने मार मार उन्होंने तबाह बर्बाद कर देना। लेकिन अल्लाह का फजल होया है कि अल्लाह ने इस कानून को बदल दिता है। ऐ मेरे नबी तेरी उम्मत दे आमाल ते मैं पर्दा पा दिता है। ये हुण क़यामत नूं पता चलेगा किहदी कबूल है ते किहदी कबूल। लेकिन दुनिया ते अल्लाह ने एहसान किया है। वो अल्लाह दे बंदो जिस रब ने तुहाडे ते इतना बड़ा एहसान किया है तुसीं उहदी रज़ा लई अमल ही नहीं कर सकते। और दूसरे नंबर ते आदम नबी है, नबी दा बेटा है। अज लोग आंदे ने ये बड़ा अकीदा यकीन जानो लोग आंदे ने ये पीर साहब की औलाद, ये फरजान दे पीर साहब दा, ये बख्शाया जी, ये पीरां दी औलाद है, ये फलां दा साहबजादा है। इत्थे नबियां दे साहबजादे ने, अमल इखलास तो खाली होए, रब कहंदा ले जाओ मेरी अदालत चो निकल जाओ। नबियां दा लखते जिगर होए, रब कबूल नहीं करता। तू पीरां ते फकीरां नूं चकी फिरना है। रब ते नबियां दे औलाद नूह पैगंबर दा बेटा सामने डुबया या नहीं डुबया? आवाज़ां ला रहे ने, की कह रहे ने? मेरे और तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीने पाक ते अल्लाह ने कुरान नादिल कीता है। अल्लाह फरमांदे ने नूह पैगंबर अलैहि सलातु वस्सलाम आवाज़ां लगा रहे ने ते की आख रहे ने, या बुनैया अरकब माना, ओ बेटा मेरी कश्ती अंदर आ जा, मेरी कश्ती अंदर आ जा। पुत्र जवाब दे के की आंदा, सआवी इला जबली आसिमुनी मिनल मा, अज पहाड़ ते चढ़ जावांगा, पहाड़ बचा लवेगा। फरमाया पुत्र लासिमल यौम मिन अम्रिल्लाह, जिन्हों अल्लाह बचाएगा वही बचेगा। लासिमल यौम मिन अम्रिल्लाह इल्ला मर रहीम, अल्लाह जिदे ते रहम करेगा वो बचेगा, जिदे ते रब रहम ना करे वो नहीं बच सकता। इत्थे नबी आवाज़ां लगा रहे ने, नहीं बच सकिया। पीरां फकीरां दी औलादा कित्थों बच जाणगियां? अकीदा भी दुरुस्त करके ले जाओ। किसी दी जनाब बड़े शख्स दी औलाद होना, जनाब साहिब मनसब होना, बड़ा होना, ये इंसानों नूं नहीं बचाया करदा। बल्कि अल्लाह दे नबी ते मां अपनी बेटी सैयदा फातिमा नूं क्या करदे सन? अल्लाह दे नबी मां जी फातिमा नूं पुकार के आख्या करदे सन, फातिमा मैं मुहम्मद सारियां चो आला वा, मेरे जैसा दुनिया अंदर कोई इंसान नहीं आया, मैं सारियां तो जनाब अल्लाह ते अफजल वा, लेकिन ला उगनी अनकी मिनल्लाहि शैया, ए ना समझ लवी मैं मुहम्मदुर रसूलुल्लाह दी बेटी हाँ, मैं बच जावांगी। मेरे बाप मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मैनू बचा लैणगे, ना मेरा बेटा मैं मुहम्मद भी तैनू बचा सकदा। ये किनू कह रहे हैं? अल्लाह दे नबी अपनी लखते जिगर जन्नत दी औरतां दी सरदार फातिमा नू। तो लिहाजा ये मसला भी साबित होया, इंसान अपने आमाल की बुनियाद ते बचना है, किसी दे ताल्लकदारी ते कोई क़यामत नूं बच सकदा नहीं। ये अकीदा दुरुस्त करो। इन्हें उम्मत के अंदर बड़ी गुमराही पैदा की है। जेड़े आंदे ने जी ये पीर साहब की गद्दी का फैज़ पा रहा है, वो जी बख्शाया है, नमाज नहीं पढ़ते जी, वो जी साड़ी दिल की नमाज है जी, ये पीर साहब का साहिबजादा है, इनू जनाब इल्हाम होया है, ये बख्शाया है। झूठ बोलते हैं वो लोग जेड़े आंदे ने ये फलां दा साहिबजादा है। इत्थे नबियां दे लखते जिगर ने, रब ने नबी दे सामने उन्होंने पानी अंदर गरक कर दिता है। नबी दी औलाद होना भी साहिब मनसब बच सकिया। दुरुस्त करो अपने अकायद नूं, आगे बात नूं बढ़ावा। अल्लाह मुत्तकीन दी कुर्बानी कबूल करदा है, और कुर्बानी दी कबूलीयत लई ये ते तमहीदी बातां सन ना। हुण मैं अपनी असल बात वल आना। कुर्बानी दी कबूलीयत लई जिथे ये शर्त है ना कि दिल च इखलास होना चाहिए, उत्थे इंसान दा अकीदा तौहीद भी दुरुस्त होना चाहिए। जिहड़ा अल्लाह नूं रब सही माने अंदर नहीं मनदा, अल्लाह भी रब है, बजुर्ग भी थोड़ा थोड़ा इख्तियार रखते हैं, रब भी करदा है नाल, वली बजुर्ग पीर फकीर भी थोड़ा थोड़ा इख्तियार रखते हैं, रब भी देंदा है, बाबे बूबे भी नाल थोड़ा थोड़ा हथ पल्ला मारते हैं। जड़ा ये अकायद नज़रियात रख के कुर्बानी की गर्दन ते छुरी चलाता है, आवाज़ आंदी ले जा जानवर, जब तक अकीदा तौहीद दुरुस्त नहीं करेगा तेरे बकरे की मैनू ज़रूरत। उची बोलो, उस जानवर की ज़रूरत, मैं तेरे जानवर वेल वेना, मैं ते तेरे अकीदा तौहीद नूं चेक करना।
اور کتنا ضروری ہے میرے بھائیو، حدیث پاک تے غور کرنا، جہدے کول عقیدہ توحید نہیں او دے کول اعمال پہاڑاں جیسے ہون، اللہ دی عدالت دے اندر چلا جائے، رب انہاں اعمال نو جناب اڑا دے گا، روئی دی مانند کر دے گا، مگر کوئی جزا سزا نہیں ہوئے گی، بغیر حساب دے جہنم جائے گا۔ حدیث پاک توجہ، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے صحابہ، اے میرے صحابہ، جدے کل عقیدہ توحید نہیں او دی بخشش ہونی، کوئی عمل قبول نہیں ہے۔ مثال دے طور تے ابو جہل حج کردہ سی یا نہیں؟ بولو، بیت اللہ دے حج کردہ سی کون؟ ابو جہل۔ عقیدہ کی رکھدہ سی؟ ساریاں چیزاں دا مشکل کشا کون ہے؟ یہ کون آندا سی؟ ابو جہل آندا سی، تے نال اے بھی کہندا سی اے جڑے ساڈے بزرگ نے نا، اے جڑے بیت اللہ اندر 360 پہنے کرنیاں برنی والے، اے بابے بھی تھوڑا تھوڑا ہاتھ پلا مار دے نے، جتھے اللہ نعمت دیندا ہے اوتھے بابے بھی تھوڑا جناب تعاون کر دے نے۔ اللہ رب العالمین نے کی فرمایا ہے، اے میرے محبوب پیغمبر انہاں نو پوچھو نا، اے میرے نبی انہاں نو سوال کرو نا، زمین کنے بنائیے، آسمان کنے بنایا ہے؟ اے بول کے کہیں گے اللہ نے بنایا ہے، اللہ نے بنایا ہے، نالے بھی کہندے سن بابے چھابے بھی تھوڑا کر دینے۔ فرمایا عقیدہ توحید خالص نہیں ہے پہلا گناہ، تے میرے نبی دا کلمہ نہیں پڑھیا دوسرا گناہ، اے دو گناہاں نے انہاں نو ڈبو دتا ہے، برباد کیتا ہے۔ لیکن اے بیت اللہ دا حج بھی کردا سی ابو جہل، تے حاجیاں نو ستو بھی پلاندا سی، حاجیاں دیاں خدمتاں بھی کردا سی، حاجیاں نال اچھا سلوک بھی کردا سی۔ عقیدہ توحید نہیں ہے، اعمال قبول۔ بیت اللہ دا حج کرنا چھوٹی جی بات ہے؟ بیت اللہ مسجد حرام، نبی علیہ السلام نے فرمایا جڑا ایک نماز پڑھے گا اللہ 1,00,000 دا ثواب عطا کرے گا۔ اوے اللہ دے بندے، جیدی زندگی گزر گئی بیت اللہ دے اندر، جیدہ جناب مرنا اتھے ہو گیا ہے، جینوں مرنا مکہ پاک اندر نصیب ہو گیا ہے، عقیدہ توحید نہیں، کچھ کم نہیں آیا۔ آج لوگ آندے نے، کئیاں جناب دوستاں پائیاں نے، نعتاں بنائیاں، نظماں بنائیاں، اے موت ٹھہر جا میں مدینے تے جا لواں، کی میں مدینے جا کے مراں گا تے میں بخشیا جاواں گا۔ نہ میرے محترم بھائیو، جیدے کل عقیدہ توحید نہیں، مکے اندر مرے، مدینے اندر مرے، رسول اللہ دے سامنے مرے، میرے نبی جنازہ بھی پڑھا دین، اللہ دے نبی دعا بھی او دے لئی کر دین، رب نے انہوں معاف نہیں جے کرنا، رب نے انہوں معاف نہیں کرنا جڑا عقیدہ توحید اندر جناب جی شرک دی امیزش ملائے گا۔ اے ایک اور حدیث پاک تے غور کرنا، ایک مرتبہ ماں جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے اللہ دے نبی دے کول بیٹھیاں نے، تے نبی پاک نو سوال کیتا، اللہ دے نبی جی جڑا عرب دا سخی گزرے نا عبداللہ بن جدعان، عرب دا سخی عبداللہ بن جدعان، او دے بارے تواڈا کی خیال ہے؟ اللہ دے نبی عبداللہ بن جدعان دے متعلق دسو۔ اے او بندہ سی عبداللہ بن جدعان، اے لوگاں دیاں بکریاں چراندا سی، بڑا غریب آدمی، تے بکریاں چراندیاں نا اللہ نے کی رحمت کیتی، ایک دن انہیں کی ویکھیا ہے، یہ جنگل دے اندر بکریاں چرا رہا سی، ایک انہوں غار نظر آئی، یہ غار وال دوڑا، تو انہوں پتہ ہے جڑا بکریاں چرا لے انہوں ہور کوئی کام نہیں، وہ تتران دے کھورے تے جانوران دے جناب پاؤں دے نشان ہی چیک کردا رہندا ہے، لکیراں ویندا رہندا ہے، انہیں ویکھیا ہے ایک غار دے اگے پتھر جڑے نے، ایک گیا ہے پتھر ہٹائے، ویکھیا او دے اندر سونا ہی سونا۔ اس عبداللہ بن جدعان نے چپکے نال او سونا گھر دے اندر لے آنا شروع کر دیتا ہے، کردیاں نا ایک وقت آیا غار چو سارا سونا انہیں چک لے، غار خالی کر دیتی ہے، تے مکے اندر اعلان کر دیتا، مکے والے ہو جدیاں میں بکریاں چراندا سی نا، بس ہن بکریاں نہیں چرانیاں، آج دے بعد اپنیاں بکریاں لے جاؤ، اللہ نے مینوں مال عطا کیتا ہے، نال انہیں اعلان کر دیتا ہے کہ آج دے بعد میرے اس گھر دی بیٹھک اور ڈیرے تے ہمیشہ دسترخوان چلتا رہے گا۔ نبی علیہ السلام نے فرمایا سرخ اونٹ ایدے دسترخوان تے ذبح کیتے جاندے، صبح و شام جڑا مہمان آئے جائے کسی نو کوئی روک ٹھوک، ویسی تے کلمہ پڑھنے والے تے گوانڈیاں نو سالن بھی دے سکدے، بولو گوانڈیاں دا کوئی مسئلہ پیش آ جائے تے اسی نال تعاون کر سکدے، کیونکہ اسی پکے مسلمان ہیں نا، اسی کلمہ پڑھ لیا ہے، ہن اسی فرنٹ سیٹ تے جنت تے جانا ہے، لیکن جنہاں کلمہ نہیں سی پڑھیا، جڑے شرک کرن والے سن، اعمال وہ چنگے کردے سن،
کم الٹ ہو گئے. اسی کلمہ صحیح لئی پھرنے ہاں تے عمال کر دے اچھی بولو عمال بھی کرنے نے. عمال یہ کی نے یہ دسترخوان چل رہے تے انہوں اسی حال اندر موت آ گئی ہے. اتنا سخی تے اے دے بارے ماں جی سیدہ عائشہ نے سوال کیتا ہے اللہ دے نبی اتنا سخی سی آخر انہوں ثواب لبنا چاہیے یا نہیں؟ بولو اللہ دی عدالت جڑا اتنے اعمال کرے ثواب تے ملنا چاہیے. تے یہی سوال ماں عائشہ نے کیتا ہے. میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نو ماں جی سیدہ عائشہ نے سوال کیتا ہے اللہ دے نبی جی عبداللہ بن جدان دیاں نیکیاں دا کی بنے گا؟ بڑیاں سخاوتاں بڑیاں نیکیاں. حضور علیہ السلام ایک چٹائی تے بیٹھے سن. اللہ دے نبی نے اس چٹائی دے وچوں تنکا نکالیا ہے. تنکا نکال کے میرے نبی نے تنکے نو بلند کیتا ہے. فرمایا عائشہ اے تنکا ویکھ رہی ہیں؟ جی اللہ دے نبی ویکھ رہی آ. فرمایا اے جڑا تنکا ہے نا عائشہ اللہ دی عدالت دے اندر عبداللہ بن جدان نو تنکے دے برابر بھی ثواب لبنا کوئی ثواب نہیں لبنا. یا رسول اللہ اتنے اعمال کرنے والا. فرمایا عائشہ او دا عقیدہ توحید درست نہیں سی اللہ نے انہوں کوئی ثواب نہیں دینا. میرے بھائی جانور ذبح کرنا ہی اللہ دا واسطہ ہے. اپنے عقیدے نو درست کر لے اپنے عقیدے دے اندر کمیاں کوتاہیاں دور کر لے کدے انج نہ ہوئے جانور بھی ذبح کریں محنت مزدوری کر کے اللہ دی عدالت دے اندر جانور پیش کریں آسمان تو کما جائے لے جاؤ میرے بندے مینوں کوئی ضرورت نہیں تیرے جانور دی. آئیے اپنے عقائد دی اصلاح کرنا انتہائی ضروری ہے. قربانی دی قبولیت لئی شرط اول انسان دا عقیدہ توحید درست ہوئے. آئیے دوسرے نمبر تے قربانی دی شرط لئی ضروری ہے یعنی قربانی او دی قبول ہوئے گی جدی سنت دے مطابق ہوئے گی. جیدی قربانی میرے نبی دے طریقے دے مطابق نہیں ہو دی قبول. میں فتویٰ نہیں دے رہا میرے نبی نے فتویٰ دے دیتا ہے. حدیث پاک تے ذرا توجہ کرنا. اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سنت دے مطابق قربانی قرآن نے کی اعلان کیتا ہے. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم. کائنات دے لوگو میرے نبی دی اتباع کریا جے میرے نبی دے پیچھے پیچھے چلیا جے میرے نبی دے طریقے نو فالو کریا جے میرے نبی دی گل چھڑ کے عمل برباد نہ کریا جے. میرے نبی دی اتباع کرو ولا تبطلوا اعمالکم میرے نبی دیاں گلاں نو چھڑ کے عمل برباد. یہ مطلب ہے اگر نبی پاک دی گل نہ منی جائے تے عمل قبول. قرآن نے کہا نا اے ایمان والو نبی دی اتباع کرو نبی دا رستہ چھوڑ کے اعمال ضائع نہ کرو. نبی پاک دی اتباع اندر سنت اندر ثواب ہے تے سنت کی ہے. میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تذبحوا الا مسنا. اور میری امت دے لوگو جانور ذبح کرن وقت ایک چیز دا خیال رکھیا جے لا تذبحوا الا مسنا. جانور ذبح او کرنا ہے جڑا دوندا جانور ہوئے کھیرا ذبح. لا تذبحوا الا مسنا دوندا ذبح کرو جے دوندا میسر نہ آئے الا یسر علیکم فتذبحوا جزاء من الزان. اگر دوندا مشکل ہو جائے دو مانے یا منڈی اندر ملنا مشکل ہو جائے یا جیب دی طاقت اتنی کم ہو جائے کہ بندہ خرید نہ سکے. مثال طور تے دوندا 20,000 دا جناب کھیرا جانور 7-8-10,000 دا. اے دا مطلب ہے یا جناب خریدن دی طاقت کم ہو جائے یا جانور پایا نہ جائے تے مجبوری دی صورت دے اندر بھیڑ دی نسل چو 1 سال دا ذبح کر سکدے ہو. بصورت دیگر تسی دوندا ہی جانور ذبح کرنا ہے تے جڑا جان بوجھ کے کھیرا جانور ذبح کرے گا او دی قربانی ہوئے گی. مل کے بولو ہوئے گی. کیونکہ میرے نبی نے کہہ دیتا ہے ایک کیڑا لائے لا تذبحوا. جویں آپا پڑھنے آنا لا الہ مل کے پڑھو لا الہ الا اللہ. اوتھے کی آنے لا الہ کوئی معبود نہیں کوئی خالق نہیں کوئی مالک نہیں ہے. اے اوہی لا تذبحوا کوئی قربانی
کوئی قربانی نہیں ہے۔ جے کلمے اندر معبوداں دی نفی حق مننا ہے تے میرے نبی دی اس حدیث نو بھی حق مننا پے گا۔ کوئی قربانی نہیں، لا تذبح الا مسنہ، او جانور قبول ہی نہیں ہوئے گا جڑا میرے نبی دی سنت دے مطابق نہیں ہوئے گا۔ اس تو اگے بڑی ہے نا، ذرا توجہ کرنا، ساڑھے معاشرے اندر ایک گل پائی جاندی ہے، مولانا پکا سال دا ہے، پکا کھیرا ہے، کی آندے نے یہ جی پورے سال دا ہے، انجی آندے نے پورے سال دا ہے جی، پورے سال دا تے پھر کی کریے؟ نبی پاک نے سال دی شرط دیکھو نا، اللہ دے نبی دا دین کتنا کامل ہے۔ آپ جو سال دی شرط لا دیں دے تے امت دھوکھا آ سکتا سی، نہ کوئی 6 مہینے دا بھی سال دا بنا سکتا سی۔ آپ نے شرط کی لائیے دوندا جانور، کیوں 6 مہینے دا دوندا ہو جائے، اللہ دی مرضی۔ سنت دوندا جانور، کھیرا جانور ذبح کرنا نبی پاک دا طریقہ، قربانی کرن تو پہلے بڑا مہربانی معذرت نال کہاں گا ادھے تے غور ضرور کرے۔ اگلا مسئلہ سنت دے حوالے نال، قربانی سنت دے مطابق قبول ہے۔ اج کل نواں کٹا کھلیا کٹے دی قربانی، کٹے دی قربانی دے حوالے نال نویں نویں کٹے کھولدے رہندے نے۔ آؤ میں تانوں اس قرآن پاک دی ایک آیت پڑھ کے سنانا، تھوڑا ایمان تازہ ہو جائے۔ اللہ رب العزت نے نا نبی علیہ السلام دی قربانی دا ذکر کیتا ہے، کی آکھے؟ میرے اور تاڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے اللہ پاک فرما رہے نے، اے میرے نبی ثمانیت ازواج، 8 جانور نے، کنے؟ اونچی بولو، کنے؟ 8 جانور نے، ثمانیت ازواج، من الضأن اثنین ومن الماعز اثنین ومن الماعز اثنین، فرمایا گائے دی جناب نسل چو، بھیڑ دی نسل چو، اونٹ دی نسل چو، گائے، بھیڑ، اونٹ، بکرا، یہ 4 نے، انہاں دے اگر ڈبل کرو جوڑا جوڑو تے 8 بن جاندے نے۔ یہ قرآن نے وضاحت کیتی ہے، یہ جانور رسول اللہ نے کیتے نے۔ اونٹ اللہ دے نبی نے خود ذبح کیتا ہے، بکری اللہ دے نبی یعنی اس جانور نو ذبح کیتا ہے، دمبا مینڈا رسول اللہ نے ذبح کیتا ہے، انہاں نو اللہ دے نبی خود ذبح کیتا ہے، نہار کیتا اونٹ نو۔ 8 جانور بندے نے جڑا نبی پاک نے ذبح کیتے نے۔ ہن نال اسی ملا لئی بھینس، گائے دی نسل چوئے جی، سارے مسائل نے، ساریاں چیزاں نے، لیکن ایک بات ذہن اندر رکھو، رسول پاک دے زمانے چ کئی آندے نے بھینس ہے نہیں سی، چلو نہیں سی، اج آ گئی جدو اللہ دے نبی نے نہیں کیتی تے آپاں نوں کرنی چاہیے نہیں، اینو بھی چھڑ دیو۔ اے دے اندر علماء اہل حدیث اور بڑے بڑے علماء نے بھی فتویٰ دیتا ہے جائز ہے، ٹھیک ہے، چلو آپا اس سارے مسئلے نو چھڑنے ہاں، یہ تے سارے اتفاق کر دینے کہ مسئلہ رولے والا ہے، مسئلہ اونچی بولو متشابہ ہو گیا ہے نا، اختلاف ہویا ہے، کئی آندے کرنی کئی آندے نہیں کرنی، تے آپا ایک اور رستہ اختیار نہ کریے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث ذہن اندر رکھو، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے صحابہ اتق الشبہات، شبہ والی چیز تو بچ جاؤ، مَوْا کافی شبہ وکا حرام، جڑا متشابہ چیز اندر داخل ہو گیا وہ حرام دے قریب چلا جائے گا۔ جدوں شریعت نے صاف صاف رستہ رکھے تسی متشابہ چیزاں ول کیوں جاندے ہو جدوں واضح چیزاں موجود نے؟ میرے نبی نے بکرا کیتا ہے جناب، اللہ دے نبی دی سنت دے اندر جڑی اونٹ گائے بکرا اے چیزاں شامل نے، تے پھر نواں کٹا پھر نہیں کھولنا چاہیے۔ اور تیسرے نمبر تے جڑی آخری بات ہے کہ اللہ نے متشابہ چیزوں تو بچن دا حکم دیتا ہے۔ اگر کوئی کر لیندا ہے اسی او دے تے کفر دا فتویٰ، اسی انہوں کافر نہیں کہندے، یا اے جڑے علماء نے مسئلے بڑھائے نے، لیکن کم از کم میرے بھائیو سنت دے مطابق جانور جدوں موجود نے، سنت والے جانور پائے جاندے نے، گائے، اونٹ، بکرا اور بھیڑ دی نسل چو۔ اور اس تو بھی اگلا مسئلہ، کئی میرے محترم پیارے بھائیاں نے سال دا یا دوندے جانور تو ہٹ کے کھیرے نو جائز قرار دیتا ہے۔ وہ ایک حدیث دی بنیاد تے ایک صحابی آیا نا، آپ جانور تقسیم کر رہے سن تے آپ سارے جانور ختم ہو گئے، ایک چھوٹی جی لیلی بچ گئی، آپ نے انہوں دے دیتی، دوندی نہیں سی، آپ نے فرمایا تو ذبح کر لے، تیرا ہو جائے گا، تیرے بعد قیامت تک کسے دا۔ یہ آپ نے اجازت اس ایک بندے نو دیتی تھی، ساری امت نو
نہیں دیتی۔ اور اس تو اگلی بات میرے پیارے بھائیو، جیڑی چیز سنت دے مطابق نہیں، اللہ دی عدالت دے اندر قبول نہیں۔ آؤ کوشش کرو جانور ذبح کرنے، جانور نو دوندا ہونا چاہیے، بے عیب ہونا چاہیے، نک کن کٹھیا جانور نہ ہوئے، لولا لنگڑا نہ ہوئے، کمزور نہ ہوئے، بے عیب جانور ہوئے، اور عقیدہ توحید لازم ہے۔ اور تیسرے نمبر تے جڑی بات میں سنانا چاہنا، وقت مختصر ہے، کہ انسان دی قربانی دی قبولیت لئی رزق حلال دا ہونا ضروری ہے۔ حرام رزق چوں نہ ان پٹ نہ آؤٹ پٹ، انکم سورسز کیا نے کوئی پتہ نہیں، کتھوں آ رہا ہے کتھے لا رہا ہے کوئی پتہ، اس بندے نو اپنی قربانی تو پہلے حلال دی کمائی چیک کرنی چاہیے۔ قربانی چیک کرنی ہے، پہلے کمائی چیک کر، جانور ذبح کرنا ہے پہلے اپنی کمائی نو دیکھ، آ کتھوں رہے جا کتھے رہے۔ نبی علیہ السلام نے فرمایا ان اللہ طیب لا یقبل الا طیبا، اللہ خود بھی پاکیزہ ہے، پاکیزہ نو پسند کردہ ہے، حرام دی کمائی اللہ نو قبول نہیں ہے۔ کیوں نہیں قبول؟ حدیث پاک بخاری اندر بڑی چونکا دینے والی، ذرا میرے ول توجہ کرے اجے، حرام دی کمائی والے دی عبادت قبول؟ حدیث آندھی ہے میرے اور توڑے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی علیہ السلام فرما دے نے میرے صحابہ، ایک بندہ بیت اللہ اندر داخل ہویا ہے، بیت اللہ اندر داخل ہویا ہے، بڑی دور دراز تو سفر کر کے آیا ہے، بیت اللہ اندر داخل ہویا، بالے دے پرا گندہ نے، کپڑے دے ماڑی حالت والے اور بوسیدہ حالت دے اندر بیت اللہ اندر داخل ہویا، فرمایا غلاف کعبہ نو پکڑ کے کھڑا ہے تے کی کہہ رہے ہے، آسمان وال منہ اٹھا کے کہندے اے اللہ میرے تے رحم کر دے، میری حالت تے ویکھنا میں کنا دورو چل کے آیا، اللہ میرے تے رحم کر دے، میری حالت ویکھنا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا میرے صحابہ، اس رب نے جنوں پکارے اسی آسمان تو ڈائریکٹ آواز لگائیے، او میرے بندے میں تیری حالت ول کی ویکھاں، اللہ پرا گندہ بال نے ماڑی حالت بنا کے آ گیا، بڑی دور تو آیا، اللہ تیرے دروازے تے آیا وا، معافی منگن آیا وا، مینوں معاف کر دے۔ نبی پاک فرماندے نے اللہ رب العالمین نے جواب دے کی آکھیا ہے، او میرے بندے مطعمک حرام ومشربک حرام وملبسک حرام وغذی بالحرام انا یستجاب لہ، میرے بندے تیرا کھانا حرام دا، مطعمو کا حرام وملبسو کا حرام، جڑے لقمے منہ اندر داخل کردہ رہے ہیں او حلال دے نہیں سن، جڑا وجود تے لباس پہن کے میرے دوارے تے آ کے کھڑا ہوئے ہیں، وغذی جناب وہ لباس تیرا حرام دا، وملبسو کا حرام وغذی بالحرام، جڑی غذا تیرے اندر گئی ہے وہ حرام دی، انا یستجاب لہ، دسنا میں تیری عبادت کیویں قبول کرا۔ اے میرے بندے لوٹ جا، پہلے اپنا کھانا پینا لباس غذا حلال دی کر کے آئیں گا، میرے کولوں معافی منگے گا تاں معاف کراں گا، حرام والے دی عبادت قبول۔ اور نبی علیہ السلام نے فرمایا جڑا ایک لقمہ حرام دا کھا لوے گا، جے دے پیٹ اندر ایک لقمہ حرام دا چلا جائے گا، فرمایا 40 دن تک وہ دی کوئی عبادت قبول نہیں ہوئے گی۔ میرے محترم بھائیو، اپنی کمائیاں چیک کرو نا، اپنی آمدن دے متعلق دیکھ بھال کرو نا۔ میرا بچہ مانا جناب لاکھ روپے کماندا ہے، کدے سوال کیتا ہی نہ میرا پتر کتھوں کما کے لے آ رہے ہیں، ہائے جناب کوٹھی کار دی فکر لگ گئی ہے، حلال و حرام دی تمیز ختم ہو گئی ہے، بس میں قربانی کرنی ہے، لکھاں روپے لگانے نے، لیکن یہ نہیں پتا غریباں دا خون چوس کے لگانے نے۔ کوٹھی بنا لئیے، بنگلہ بنا لیا، کتھوں بنایا؟ غریباں دا خون چوس کے، جڑی قربانی کر رہا ہے او کیے غریباں نال ٹھگیاں لا کے۔ اللہ نو ایسے بندے دی عبادت قبول اچھی بولو نہیں ہے۔ اپنا لقمہ حلال دیکھو، اپنا تھوڑا کھا لے بھائی، تھوڑا کھا لے، پانی دے گلاس نال روٹی کھا لے، کوئی گل نہیں، اے چرغے مرغے نہ کھا، گزارا ہو جائے گا۔ لیکن جڑا جناب تو ہے اپنے پیٹ دے اندر غذا اتار رہے ہیں، اے جناب اپنے
پیٹ دے اندر اترن والی غذا دے متعلق اتنا چیک کر، تیرے حلق تو نیچے جانا تے تینوں پتہ چلنا صرف زبان دے چسکے دی خاطر رب نو ناراض کر رہے ہیں، صرف زبان دا چسکا ہے بھائی، اے تیرے حلق تو نیچے جائے گا، کوئی پتہ نہیں ہے میٹھا ہے کڑوا ہے کی نہیں کو پتہ چلنا۔ تو میرے بھائیو اس زبان دے قصور دی بنیاد تے انسان اپنی بڑی بڑی عبادات نو ضائع کر بیٹھے۔ نبی علیہ السلام فرمایا اس بندے نو لٹا دیتا گیا ہے، حالانکہ اللہ در قانون ہے جڑا بیت اللہ چلا جائے رب نو دے ترس ہی آندا ہے اللہ انہوں معاف کر دیندا ہے، مگر اینو رب نے معاف کیتا کیوں؟ حرام دا کھانا ہے۔ اپنی غذا چیک کرو۔ اور اس تو اگلی بات ذرا توجہ، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر علیہ السلام نے حلال و حرام دے متعلق کی فرمایا ہے؟ آپ فرماندے نے میرے صحابہ ایک بندہ 9 درہم دا ایک قمیض خرید لوے، حرام غذا انسان نو کتنا نقصان پہنچاندی ہے۔ اللہ دے نبی فرماندے نے 9 درہم دا قمیض خریدے، 10 درہم دا قمیض خریدے، فرمایا 9 درہم حلال دینے 1 درہم حرام دے، 9 درہم حلال نے 1 درہم حرام ہے۔ فرمایا میرے صحابہ اللہ نے 9 نو ہی حرام کر دیتا ہے، 1 درہم حرام دا شامل ہو جائے یہ مطلب ہے سارا قمیض ہی حرام دے پیسیاں دا ہو جائے گا۔ میرے بھائیو یہ نہ سمجھو صاف پانی اندر ایک قطرہ گندگی دا چلا جائے تے سارا پانی گندا ہو جاندا ہے۔ رزق حرام دا ایک لقمہ تیرے پیٹ اندر چلا گیا تیریاں عبادتاں نو ضائع کر دے گا۔ نہ فکر کریا کر زیادہ دی، فکر کریا کر رزق حلال دی۔ تیرے بچے تھوڑا کھان، سادہ لباس پہنن، ماڑی غذا کھاون، تھوڑا کھا لون، لیکن رزق حلال کھایا کرن۔ ان اللہ طیب لا یقبل الا طیبا، اللہ حرام نو قبول نہیں جے کردا۔ قربانی کرن تو پہلے سوچیا جے جے دی قربانی خریدی ہو حلال ہے یا حرام ہے۔ یہ سوال توڑے تے چھوڑ کے جا رہے ہیں۔ میرے بھائیو ان شرائط نو لازم پکڑو، اور بھی بہت ساری شرائط نے۔ ان قربانی دی شرائط دے اندر ایک شرط نمازی ہونا۔ کی ہونا؟ بے نماز دی قربانی اچھی بولو، تسی سارے نمازی ہو مینوں پتہ ہے، نیک و متقی ہو، تسی بولو صحیح، تواڈے چ کوئی بھی بے نماز نہیں ماشاءاللہ، ڈردے کیوں تسی؟ اچھی بولو بے نماز دی قربانی اپنے تے فتویٰ لانا مشکل ہوندہ ہے، اچھی بولو بے نماز دی قربانی، کیونکہ بے نماز مشرک ہے۔ بے نماز کئی بندے نے کہنا مولانا نے بڑا سخت فتویٰ لا دیتا ہے، مولوی صاحب اتنے تیز فتوے لانے چاہیے، میں بھی کہنا نہیں لانے چاہیے، تے جڑا فتویٰ رب لائے انہوں چھپانا چاہیے۔ اچھی بولو جڑا فتویٰ رب لائے انہوں چھپانا چاہیے۔ اسی فتویٰ نہیں لاندے لیکن رب دے فتوے نو چھپاندے بھی نہیں۔ اللہ نے آکھیا اقیم الصلاۃ، اے میرے نبی نماز قائم کرو، ولا تکونوا من المشرکین، نماز چھڑ کے مشرک تے مشرک دا کوئی عمل قبول، یہ دا مطلب ہے پہلے نماز تے بعد اندر۔ اور قرآن نے اصول دسیا ہے، قل اے میرے نبی کہہ دو ان صلاتی و نسکی، میری نماز اور میری قربانی، پہلے اللہ نے کیا کیا؟ میری نماز، بعد اندر میری قربانی۔ ایتھے قربانیاں لئی لکھاں لیا کے تے بڑی عید والے دن جناب نو بڑا اینو چاہ چڑھیا ہے جانور نو ذبح کرن دا۔ پوچھو بھائی جان نماز، او مولانا دعا کرے جی، دعا کرے جی اللہ مینوں ہدایت دے، ایندیاں نو اللہ ہدایت دیندا؟ بولو صرف دعا نال ہی کام چلنا ہے؟ کوئی کوشش بھی کرنا، ساڑیاں دعاواں آسمان تے کیویں؟ ایک بندہ مینوں کہن لگا، میں ان کہا بھائی جان تسی نماز نہیں پڑھ دے، لوگاں دے گڑے ہوئے جواب چیک کرو، بے دلیل کر دینا اگلے بندے نو۔ میں کہا جی تسی نماز نہیں پڑھ دے، آخے مولانا میرے واسطے دعا کریا کرو۔ میں کہا یار تیرے واسطے دعا تو میں بتھیری کرنا، واللہ وہ میں نو پتہ کی کہندا تواڈی دعا وچ اثر کوئی نہیں۔ ماشاءاللہ تسی اپنی دعا وچ اثر پیدا کرو، خود بدلتے نہیں بدلتے ہیں مسلمان قرآن کے پاروں کو۔ مینوں کہندا ہے اپنی دعا وچ اثر پیدا کر تے اپنے عمل وچ تبدیلی لیانی، کچھ کرنا نہیں ہے تے آپ ایویں جنت تے ٹر جانا ہے۔ میرے محترم بھائیو نماز قربانی تو پہلی شرط اول ہے، نماز نہیں قربانی نہیں۔ بے نماز دا کوئی عمل رب کائنات دی عدالت دے اندر قبولیت دا درجہ نہیں پائے گا۔ یہ اعمال لازم نے، عقیدہ توحید ہونا، سنت دے مطابق ہونا، دل دے اندر اخلاص ہونا، دل دے اندر تقوی ہونا، اور انسان دا نمازی ہونا۔ یہ قربانی دی شرائط نے، یہ 5 شرطاں نہ ہون تے برائے مہربانی قربانی ذبح کرن دی
زحمت نہ کرے اجے۔ اللہ رب العزت مینوں اور تہانوں سانو سارے نو ان شرائط تے کما حقہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔